صحابی کہندے آقا ظلم کیتا زیادتی کیتی ہے روزے دی حالت وچ بیوی حلال سی پر اللہ نے اس ٹائم وچ حرام کیتی ہے یا رسول اللہ میں غلطی کر بیٹھا ہے بیوی دے قریب چلا گیا ماں یا رسول اللہ یا حبیب اللہ ظلم ایک کیتا ہے کہ اپنا روزہ بھی توڑے ہے بیوی دا روزہ بھی توڑے ہے میری خواہشات میری مرضی دے تحت ہو گئی آوے نبی کریم نے فرمایا جاننا ایک روزہ توڑے آوی 60 روزہ رکھنا پوے گا 30 روزے رکھنے پون گے یا رسول اللہ ایک بھی بڑی مشکل توڑ چاڑے ہے بات لمبی ہے حضور نے فرمایا جے 60 بندیاں نو کھانا دے سکنے کملی والے غریبہ نہیں دے سکدا غریبہ نہیں دے سکدا میرے نبی نے فرمایا روزے بھی نہیں رکھ سکدا غریب نو کھانا بھی نہیں دے سکدا ہن کی کیتا جائے عرض کر دے کملی والے جو کرنا ہے آپ نے فیصلہ کرنا ہے میں تے گناہ کیتا ہے جرم تو بعد آپ دی عدالت وچ آ گیا رحمت للعالمین نبی نے فرمایا پھر بیٹھ جا انتظار کر تیرا فیصلہ کوئی کر دینے کچھ دیر گزری نبی کریم دی بارگاہ دے اندر ایک اور عربی آ گیا کھجوراں دا ٹوکرا چکیا ہویا کملی والے ایک کھجوراں میں لے آندیاں نے میرے والوں غریباں وچ تقسیم کر دیو نبی کریم نے قبول کر کے کو رکھیا اللہ اکبر سرکار مدینہ نے ٹوکرا قبول کیتا کو رکھیا رحمت للعالمین نبی نے فرمایا غلاموں اس سائل نو بلاؤ سوالی نو بلاؤ صحابہ نے عرض کی تھی کملی والے اوتے مجرم ہے انہیں روزہ توڑی ہے گناہگار ہے میرے نبی نے فرمایا مجرم رب داوے میری بارگاہ وچ سوالی بن کے آیا ہے فرمایا انہیں اللہ دا روزہ توڑی ہے مجرم رب دے مینوں تی اللہ نے کائنات وچ بھیجے وما ارسلناک الا رحمت للعالمین میں تے رحمت بن کے آیا ماں میرا مجرم نہیں مجرم اللہ دا وے میرے کل تے سوالی بن کے آیا وے منگتا بن کے آیا وے آئے نبی کریم نے فرمایا بلاؤ آ گیا سرکار نے فرمایا روزے نہیں رکھ سکدا جی آقا غریباں نو کھانا نہیں دے سکدا جی کملی والے نبی کریم نے فرمایا لے کیا یاد کریں گا اے کھجوراں دا ٹوکرا لے لے مدینے دیاں گلیاں دا چکر لگا اللہ اکبر غریباں وچ تقسیم کر دے تیرے روزے دا کفارہ ادا ہو جائے گا